بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ناظرین و سامعین بڑھتے ہیں دوسرے سوال کی جانب یہ وزیر آباد سے شہباز کیا پوچھ رہے ہیں بکری دے بچے نے جی کوئی دو مہینے دے تے کوئی ڈیڑھ مہینے دے ٹھیک سو ڈھائی مہینے دے ٹھیک انہاں نوں کھانسی جڑی ہے نا کھانسی ہے وہ بہت زیادہ ہوندی ہے تے انہاں میں گڑ تے روزانہ ڈیلی بلا ناگا صبح شام دے رہے ہیں ٹھنڈ توں بچانا وا صرف ہے کہ ہیٹر دا انتظام کوئی نہیں ساڈے کول بچیاں نوں کھنگ جڑی ہے نا بکری دے نوں وہ بہت زیادہ کھنگ دے رہندے نے ناک چوں ریشہ پانی بھی نکلدا ہے انہاں زکام وہ تے گڑ چھڑ نال الحمدللہ ٹھیک ہو گیا لیکن کھانسی نہیں ہوندی یار بکری دے جڑے چھوٹے بچے نے دو ڈھائی مہینے دے اور انہاں دی کھانسی نہیں جا رہی وہ دے واسطے ضروری ہے کہ انہاں نوں ایک شربت توت سیاہ ملتا ہے ملٹھی والا وہ انہاں نوں دو دو چمچ صبح دوپہر شام وہ دیو بالکل ٹھیک ہو جان گے کھانسی بھی ٹھیک ہو جائے گی اگر تھوڑا بہت نزلہ بھی ہے وہ بھی ٹھیک ہو جائے گا باقی انہاں نوں دودھ پلاؤ ماں دا دودھ اگر مل جاندا ہے تے ٹھیک ہے نہ ہوئے تے گاں دا دودھ ایک حصہ لیکوڈ پیرافین تے 16 حصے گاں دا دودھ وہ ملا کے وہ پلاؤ اور فیڈر بنا دو وہ جڑا فیڈر بناؤ گے وہ ایک چمچ شہد ضرور پا لینا